السلام علیکم جی، کی حال چال نیں سارے سجناں، متراں تے بھراواں دے؟ اج آپاں گل کردے آں کہ اک ایسا فقرہ جیہنے کئی زندگیاں برباد کر دتیاں، کئی بندیاں نوں اگے ودھن نہیں دتا کہ لوکی کی آکھن گے، اسیں کوئی کم کراں گے، ساڈے یار دوست کی آکھن گے، ساڈے محلے دار کی آکھن گے، ساڈے رشتے دار کی آکھن گے۔ ایہہ اک ایسا فقرہ اے کہ جیہنے کئی زندگیاں جیہڑیاں نیں نا، اوہ اگے نہیں ودھن دتیاں۔ اک میں مثال دینا، مثال دے وچ ای ساری گل دی ونڈ ہو جانی اے اسے مثال دے وچ ای، کہ جدوں اک مجھ کٹا دیندی اے یا گاں وچھی وچھا دیندی اے، چھوٹا ہوندا اے 1 دن دا، آپاں اوہدی لت دے نال ماڑی جیہی رسی پتلی جیہی کوئی بنھ کے تے اوہنوں کلے نال ولھیٹ دینے آں۔ اوہ اوہدے چار چفیرے آل دوالے گھمدا اے، گھمدا اے پھل جدوں اوہدے چار چفیرے آل دوالے، تے اوہدے کولوں اوہ رسی نہیں کلے چوں کڈھائی جاندی، اوہ اوہدے کولوں کلا پٹیندا نہیں۔ فیر اوہ 2-4 دن، 10 دن، مہینہ، 6 مہینے، سال لنگھدا اے، اوہ اگے نالوں وڈا ہو جاندا اے، تگڑا وی ہو جاندا اے۔ اس پوزیشن چ آ جاندا اے کہ فیر اوہ ماڑا جیہا زور لاوے، اوہ رسی تڑا سکدا اے، کلا پٹا سکدا اے۔ لیکن اوہدے ذہن دے وچ ایہہ گل بہہ جاندی اے کہ ہن ایہہ رسی میتھوں نہیں ٹٹنی، ایہہ کلا میتھوں نہیں پٹینا۔ سیم بالکل ہو بہو ایہو چیز ساڈے ذہن دے وچ اے، ساڈے دماغ دے وچ اے۔ اسیں جدوں کوئی کم کرن لگنے آں تے اودوں ایہہ سوچ آؤندی اے کہ یار، جے میں ناکام ہو گیا تے میرے نال دے جیہڑے نیں، میرے یار سجن، میرے رشتے دار، بیلی، ایہہ کی سوچن گے میرے بارے؟ ایہہ اوہ ایسی گل اے کہ جیہنے سانوں بالکل اگے نہیں ودھن دتا۔ اس گل نوں، اس فقرے نوں، اس لائن نوں سانوں ذہن چوں کڈھنا پینا اے۔ بھئی، جنا چر ایہہ گل ذہن چوں نہیں نا نکلدی، اونا چر لوک گلاں کردے ای ہوندے نیں۔ لوکاں دا کم کی اے؟ لوکاں گلاں کرنیاں ای نیں۔ سیانے آہندے نیں بھئی ناکامی جیہڑی اوہ متریئی ہوندی اے تے کامیابی دے 100 سکے رشتے دار، ماں پیو نکل آؤندے نیں۔ جدوں اک بندہ کامیاب ہو جاندا اے نا، تے فیر ہر بندہ ای ایہہ گل کر دیندا بھئی ہاں سنا، میں تینوں دسیا نہیں سی بھئی ایہہ تے ہے ای سیانا۔ اوہ پچھوں کوئی بول پیندا، اوہنے آکھیا، ایہہ کلا نہیں سیانا، ایہدا پیو وی سیانا، سیانے پیو دا پتر اے۔ تے جدوں کوئی بندہ ناکام ہو جاندا کسے کم دے وچ، تے اودوں ہر بندہ ای آہندا، اودوں وی پیو پہلے بھنیندا۔ اک نے آکھیا نا بھئی توں بے وقوفا، کیوں اس کم چ وڑیا سیں؟ تینوں نہیں سی پتا، تینوں تجربہ نہیں سی ہے، توں چھتر ای کھانے سی۔ اونے نوں پچھوں اک بولدا، اوہنے آکھیا، چھڈ یار، میں ایہناں نوں جاننا مڈھ توں، ایہہ شروع توں ای کھچاں نیں۔ گل کرن دا مقصد ایہہ آ بھئی لوکاں گلاں کرنیاں ای نیں، لوکی گلاں کردے ای ہوندے نیں۔ اس گل نوں ذہن چوں کڈھنا پینا۔ اللہ دے حکم نال کامیابیاں ہون گیاں۔ رب راکھا جی۔